پنجابی کمپلیکس لاہور وچ جاری تیسری ورلڈ پنجابی کانفرنس دا دوسرا دیہاڑ وی علم، ادب تے ثقافت دے رنگاں نال سجیا رہیا۔ نشست وچ پنجابی ادب، علاقائی تاریخ، پنجاب تے پنجاب دی سیاست اتے گفتگو کیتی گئی ہے۔ اقرا لیاقت دی رپورٹ ویکھنے۔ انٹرنیشنل پنجابی کانفرنس دے دوجے روز سپیکر پنجاب اسمبلی نے بطور مہمان خصوصی شرکت کیتی تے پنجابی زبان دی موجودہ صورتحال تے مستقبل دے متعلق اظہار خیال کیتا۔ تے پیپلز پارٹی دے رہنما افضل ندیم چن نے پنجابی شناخت تے ثقافتی ورثے دی اہمیت وی اجاگر کیتی۔ کانفرنس وچ صحافیاں دی وڈی تعداد نے شرکت کیتی، جدکہ پنجابی مشاعرہ شرکا دی خصوصی توجہ دا مرکز بنیا۔ پنجابی کانفرنس وچ شرکت کرن آلیاں نے اس قدم نوں خوب سراہیا۔ سانوں اپنے رسم و رواج دی حفاظت کرنی چاہیدی۔ ساڈیاں بچیاں نوں پنجابی دا پتہ ہووے، پنجابی رواجاں دا پتہ ہووے، ایہی ساڈا پنجاب دی جت ہے۔ میں سمجھنا جیویں دی ایہہ تیجی انٹرنیشنل پنجابی کانفرنس ہوئی ہے تے انشاءاللہ آؤن والے سال چ ایہنوں اچھے طریقے نال، مزید اچھے طریقے نال ہونا چاہیدا۔ ویکھو نا جی، ساڈی بولی اگر اسی ایہنوں نہیں بولاں گے، لوکاں تھوڑا ایتھے آ کے بولنا ہے۔ ایہدا مقصد اکو ہی ہے کہ پنجابی زبان the promotion ہووے، پنجابی زبان نوں فروغ ملے۔ ساڈا ون پوائنٹ ایجنڈا ہے جس تے اسی ایہہ کم شروع کیتا سی۔ میں ساریاں نوں کہنا کہ آؤ، ایس پنجابی کانفرنس دا تیجا دن کل ہیگا تے تسی سارے ایتھے آؤ، آ کے اپنے جیہڑے سورمے نیں، جیہڑے ایتھے پنجاب دی تاریخ دے جیہڑے لوک نیں، اوہناں دے بارے چ سنو، سمجھو، زبان دے نال جڑو۔ ڈھول، دھمال، لوک گیت، دیسی کھانیاں دے سٹال تے روایتی فنکاراں نے ماحول نوں تہوار بنا دتا۔ پنجابی کانفرنس دا دوجا روز ثابت کر گیا کہ پنجابی زبان تے ثقافت اج وی زندہ، مضبوط تے عالمی سطح اتے روشن ہوندی جا رہی ہے۔ اقرا لیاقت، چوپال۔